او زلیخا نے حضرت یوسف علیہ السلام نو انہاں دے سامنے پیش کرن دا اہتمام کیتا علیہ السلام دا حسن پیاں ویکھدیاں نے حضرت یوسف علیہ السلام دا حسن ویکھ رہیاں نے ہاتھ نیچے چل دے جا رہے نے پھلاں دی بجائے انہاں نے اپنے ہاتھ کٹ لے نے لیکن انہاں نو اپنے ہاتھ کٹن دی خبر بھی نہیں ہوئی بے شک حسین زیادہ میرا تے سارے جہان اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وراودته التي هو في بيتها عن نفسه وغلقت الأبواب وقالت هيت لك قال معاذ الله إنه ربي أحسن مثواي إنه لا يفلح الظالمون آمنت بالله صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحابك يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا نبي الله وعلى آلك وصحابك يا محبوب رب العالمين عزیز وقار حضرت جناب یوسف علیہ السلام جدو عزیز مصر دے گھر آگئے اور عزیز مصر نے اپنی بیوی زلیخا نو آکھیا کہ انہاں دی دیکھ بھال کرو انہاں کسے چیز دی کوئی کمی نہیں ہونی چاہیے تو سامعین دی وقار وقت گزرتا گیا حضرت جناب یوسف علیہ السلام اپنے لڑکپن تو جوانی دی طرف جدو آ رہے نے اور وہ زلیخا جڑی ہر ویلے حضرت سیدنا یوسف علیہ السلام دے قریب رہندی ہے حضرت یوسف علیہ السلام جدو تو عزیز مصر دے گھر آئے سن آپ نے اپنے دن 3 حصوں دے اندر تقسیم فرمایا ہوا سی عزیز مصر دے ایک باغ دے اندر آپ اپنا دن گزار دے سن اور اوتھے ہی اللہ تبارک و تعالی دی عبادت و ریاضت دے اندر مصروف رہندے سن آپ نے اپنے دن 3 حصوں دے اندر تقسیم فرمایا پہلا حصہ آپ نماز دے اندر گزار دیندے نے دوسرا حصہ گریا زاری اور آہو بقا کر دیا گزار دیندے نے اور تیسرا حصہ اللہ تبارک و تعالیٰ دا ذکر کر دیا تسبیح و تحلیل کر دیا اللہ تبارک و تعالیٰ دی یاد کر دیا آپ تیسرا حصہ دیندہ گزار دیا تو سامعین وقار حضرت سیدنا یوسف علیہ السلام دے اس عمل تو پتہ چلیا کہ یہ نماز ادا کرنا
اے کوئی صرف آج امت مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم سے فرض نہیں، بلکہ جدوں تو اللہ تبارک و تعالیٰ نے اس روح زمین تے حضرت انسان بنایا ہے، ادو تو ہی اللہ تبارک و تعالیٰ نے انسان اپنی عبادت کا حکم ارشاد فرمایا۔ اس واسطے حضرت سیدنا یوسف علیہ السلام زلیخا دے محل دے اندر، عزیز مصر دے محل دے اندر، باغ دے اندر اپنے دن نو 3 حصیاں دے اندر گزار کے اللہ تبارک و تعالی دی عبادت و ریاضت، ذکر و اذکار کرتے ہوئے نظر آتے۔ تو سامعین وقار، سانو اس تو سبق حاصل کرنا چاہیے کہ نماز اتنی اہم اللہ دی عبادت ہے کہ اللہ تبارک و تعالیٰ دے جتنے بھی نبی ہوئے نے، اللہ تبارک و تعالیٰ دے ہر نبی اللہ تبارک و تعالیٰ دی نماز ادا کر دے رہے۔ تو حضرات وقار، جدوں حضرت یوسف علیہ السلام عالم شباب دے اندر نے، جوانی دے اندر ہے، جو ادھر زلیخا دن رات آپ دے نال آپ دے کول رہندی سی، آپ دا حسن و جمال او دے دل نو بھا گیا، او دا دل آپ دی طرف مائل ہونا شروع ہو گیا۔ تو اس نے اپنی ایک دائیہ دے کولوں مشورہ لیا کہ کی کرنا چاہیے۔ اس نے کیا کہ انہاں دے واسطے ایک علیحدہ گھر بناؤ، اس گھر نو ہر طرح دی سہولیات دے نال آراستہ کرو، اور اوتھے حضرت یوسف علیہ السلام نو لے کے جاؤ۔ حضرات وقار، اس نے علیحدہ ایک گھر بنایا، چونکہ بادشاہ دا خرچ ہونا سی، اس نے جتنا خرچ ہو سکیا کر کے علیحدہ گھر بنایا، اور اس کے اندر 7 کمرے، اور ہر کمرے نو دروازہ، اور دروازے کے اوپر تالا لگوایا۔ یوسف علیہ السلام نو ایک دن اس محل دے اندر، اس گھر دے اندر لے کے گئی، اور جا کے اپنی شرم و حیا دے سارے پردے پسے پشت ڈال کے حضرت یوسف علیہ السلام نے اپنی طرف بلایا۔ تو آپ نے فرمایا کہ نہ، میرا جنت جو حصہ چلا جائے گا اگر میں ایسا عمل کر لیا۔ تو اللہ تبارک و تعالی نے اس سارے عمل نو قرآن دے اندر بیان فرمایا ہے۔ رب فرماندے نے وراودته التي هو في بيتها عن نفسه وغلقت الابواب وقالت هيت لك، اور بہلانے پھسلانے لگی عورت جس کے گھر میں آپ تھے کہ ان کی مطلب برداری کرے، اور ایک دن اس نے تمام دروازے بند کر لیے اور کہنے لگی اب آ بھی جاؤ۔ تو حضرات وقار، اللہ دے پاک نبی حضرت سیدنا یوسف علیہ السلام نے جڑا جواب عطا فرمایا، آپ نے فرمایا معاذ اللہ، خدا دی پناہ، انہو ربی احسن مثواہ، کہ تیرا وہ خامد جس نے منو خرید کے لے آندا وہ میرا محسن ہے، اس نے منو بڑی عزت دے نال، احترام دے نال اپنے گھر دے اندر ٹھہرایا ہے۔ انہو لا یفلح الظالمون، اور بے شک ظالم جڑے نے فلاح نہیں پاندے، یعنی کہ آپ نے فرمایا کہ میں عمل کدے بھی نہیں کراں گا۔ کیوں؟ کیونکہ او عزیز مصر جس نے منو ہر طرح دی سہولیات دے نال آراستہ کیتا، او دی امانت دے اندر میں خیانت کرا، اے کدے بھی نہیں ہو سکتا۔ اس واسطے آپ نے فرمایا معاذ اللہ انہو ربی احسن مثواہ، خدا دی پناہ، تیرا خامد تے میرے نال بڑی عزت دے نال، احترام دے نال پیش ہونے والا ہے، میں کدے بھی یہ عمل نہیں کر سکتا۔ اور اللہ دا قرآن ہے کہ اللہ تبارک و تعالیٰ نے بھی حضرت یوسف علیہ السلام نے بارے فرمایا کہ حضرت یوسف علیہ السلام پاک دامن سن، وَلَقَدْ هَمَّتْ بِهِ وَهَمَّ بِهَا لَوْلَا أَن رَأَىٰ بُرْهَانَ رَبِّهِ كَذَٰلِكَ نَصْرِفَ عَنْهُ السُّوءَ وَالْفَحْشَاءَ
इन्नहु मिन इबादिनल मुखलसीन। रब फरमाते हैं कि उस औरत ने तो कसद कर लिया था, उनका वो भी कसद करते अगर ना देख लेते अपने रब की दलील। यूं हुआ था कि हम दूर करें यूसुफ से बुराई और बेहयाई को, बेशक वो उन बंदों में से थे जिन्हें अल्लाह ने चुन लिया। तो ज़रात वकार इस आयत मुबारक के अंदर अल्लाह तबारक व तआला ने हजरत यूसुफ अलैहिस्सलातु वस्सलाम दी बरात फरमाई है, हजरत यूसुफ अलैहिस्सलातु वस्सलाम दी पाक दामनी दा जिक्र फरमाया है। अल्लाह तबारक व तआला ने इस आया मुबारक के अंदर दस्या है कि मेरे नबी हजरत यूसुफ अलैहिस्सलातु वस्सलाम हर लिहाज दे नाल पाक सन। हजरत वकार अल्लाह दे ते नबियां दा शान और मकाम अरफा और आला है, जिन्हां दी निस्बत अल्लाह दे नबियां दे नाल हो जांदी है। अल्लाह तबारक व तआला ते अल्लाह दे नबियां दे घराने नूं भी पाक फरमा छड़दा। तुहाडे ते मेरे करीम नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम दे घराने दे बारे रब तआला ने फरमाया इन्नमा युरीदुल्लाहु लियुज़हिबा अन्कुमुर रिजसा अहलल बैति व युतहिरकुम तत्हीरा, कि मैं अपने महबूब सल्लल्लाहु अलैहि वसल्लम दे घर वालियां नूं हर किस्म दी पलीती तो पाक फरमा छड़िया है। हजरत वकार अल्लाह दे पाक नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम दे घर वाले अल्लाह तबारक व तआला दे प्यारे महबूब दे नाल निस्बत हो गई ते अल्लाह ने उन्हां नूं पाक फरमा छड़िया है। ते अल्लाह दे पाक नबी हजरत यूसुफ अलैहिस्सलातु वस्सलाम जिन्हां नूं अल्लाह तबारक व तआला ने अपनी बारगाह दे अंदर बरगज़ीदा बनाया सी, अल्लाह तबारक व तआला ने भी उन्हां नूं हर किस्म दी बुराई तो और बेहयाई तो पाक फरमाया। हज़रात वकार अल्लाह रब्बुल आलमीन खालिक़े कायनात दे प्यारे नबी हजरत यूसुफ अलैहिस्सलातु वस्सलाम इनकार पे कर देने और जुलेखा दी तरफों इसरार पे आउंदा है, लेकिन अल्लाह दे पाक नबी हजरत यूसुफ अलैहिस्सलातु वस्सलाम इनकार पे कर देने। हज़रात वकार जदों हजरत यूसुफ अलैहिस्सलातु वस्सलाम दा इनकार बढ़िया, उसने हजरत यूसुफ अलैहिस्सलातु वस्सलाम की तरफ हाथ बढ़ाने का इरादा किया। अल्लाह दे पाक नबी हजरत यूसुफ अलैहिस्सलातु वस्सलाम ने अल्लाह रब्बुल आलमीन खालिक़े कायनात दी बारगाह दे अंदर अर्ज़ की थी, मौला ऐस गुनाह तो बचाना, मैनू तेरा ही काम है, ऐ मौला मैं तेरी पनाह दे अंदर आना। अल्लाह रब्बुल आलमीन खालिक़े कायनात दी बारगाह दे अंदर हजरत यूसुफ अलैहिस्सलातु वस्सलाम अर्ज़ करदे ने, मौला मैं नबियां दी औलाद हां, मेरा बाप भी नबी है, मेरा दादा इसहाक भी नबी है, मेरा परदादा याकूब भी नबी है, मैनू भी मौला तू नबूवत अता फरमाई है। मैं इसके स्पेंडे आ गया वहां, एक इस मकाम ते मेरी जिंदगी ने मैनू लिया खड़िया कीता है। ऐ मेरे मौला मेरी रहनुमाई फरमा, ऐ मेरे मौला मेरी मदद फरमा। हज़रात वकार अल्लाह रब्बुल आलमीन खालिक़े कायनात दी तरफों आवाज आई, फरमाया है मेरे प्यारे नबी यूसुफ इन्हां कमरियां चो बाहर आना तुहाडा काम है, बाहर आउण दा इरादा करना तुहाडा काम है। ये जितने भी ताले लगे हुए ने ये सारे ताले खुल जाएंगे, अल्लाह दे हुक्म दे नाल दरवाजे भी खुल जाएंगे। अल्लाह तबारक व तआला तुहानू पहले दे नालों ज्यादा इज्जत दे मकाम अता फरमा देवेगा। हज़रत वकार हजरत यूसुफ अलैहिस्सलातु वस्सलाम ने जदों इरादा किया अल्लाह तबारक व तआला दी जात पे भरोसा करके आप दरवाजे की तरफ भागना शुरू कर दिता। अल्लाह दे हुक्म दे नाल दरवाजे दा ताला टूट गया, दरवाजा खुल गया, आप चलदियां चलदियां बाहर आ रहे ने। हज़रत वकार दूसरा दरवाजा भी खुल गया, ताला टूट गया, तीसरा ताला भी टूट गया, दरवाजा खुल गया। इस तरह चलदियां चलदियां हजरत जनाब यूसुफ अलैहिस्सलातु वस्सलाम दे से अल्लाह तबारक व तआला ने रहनुमाई फरमाई है, सत्ते दरवाजे खुल गए। अल्लाह दा कुरान इस चीज को अपने आयत दे अंदर बयान फरमांदा। अल्लाह रब्बुल आलमीन खालिक़े कायनात ने फरमाया इस्तबक़ल बाब व क़द्दत कमीसहु मिन दुबुरिन
وألف يا سيدها لدى الباب قالت ما جزاء من أراد بأهلك سوءا إلا أن يسجن أو عذاب عليم. اللہ دا قرآن دا زاودوں نے دروازے دی طرف آگے اگے اگے حضرت جناب یوسف علیہ السلام پیچھے پیچھے عزیز مصر دی زوجہ زلیخا جان دی آ رہی نے. حضرات دی وقار اللہ دا قرآن فرماتا ہے کہ دونوں دروازے دی طرف جدو باغ دے آ رہے نے. جدو آخری دروازے تے پہنچے نے حضرت جناب یوسف علیہ السلام دا کرتا مبارک دے ہاتھ دے اندر آ گیا. حضرت یوسف علیہ السلام آگے نزور لگا رہے نے اور پیچھے کھینچے دی کوشش بھی کر دیئے. ایسے کشمکش دے اندر جناب یوسف علیہ السلام دی قمیض مبارک پیچھے پھٹ گئی ہے. حضرات دی وقار جدو حضرت یوسف علیہ السلام دروازے تے پہنچے آپ دی قمیض مبارک پھٹ گئی. قمیض دا حصہ دے ہاتھ دے اندر ہے. اور جدو دروازے تے پہنچے نے تے کی ویکھ دے نے عزیز مصر جڑا ہے دروازے تے موجود ہے. او زلیخا دا خامد دروازے تے موجود ہے. جناب یوسف علیہ السلام جس عزیز مصر نے خریدیا دروازے تے موجود ہے. اللہ تعالی وقار جدو عورت نے ویکھیا زلیخا نے ویکھیا کہ میرا خامد آ گیا ہے او گھبرا گئی لیکن فوراً سنبھلی تے کہنے لگی اے میرے سرتاج اس بندے دا کی انجام ہونا چاہیے جن نے تہاڈی امانت دے اندر خیانت کرن دی کوشش کیتی ہے. حضرات علی وقار اللہ دا قرآن بیان فرماندا ہے ہی راودتنی عن نفسی. اللہ دے پاک نبی حضرت یوسف علیہ السلام نے ویکھیا کہ اے خود منو گناہ دی طرف پہ بلاندی سی اور خود ہی الزام میرے تے پہ لگا دیئے. آپ نے فرمایا اللہ دا قرآن ہے ہی راودتنی عن نفسی. فرمایا میرا اے کوئی ارادہ نہیں سی اے نہیں منو ہر طرح بہلان دی کوشش کی تھی. میرے رب دا میرے تے فضل ہویا میرے رب نے منو گناہ تو بچا لیا ہے. حضرات وقار ہونا عزیز مصر حیران پریشان ہو گیا ہے کہ میں کنو سچا آکھاں کنو جھوٹا آکھاں. حضرات وقار ایک عقل مند آدمی سی ایک روایت دے اندر آندا ہے کہ عقل مند سی وہ آ کے حضرت یوسف علیہ السلام تے زلیخا دے حوالے دے نال گواہی دیندا ہے. اللہ رب العالمین خالق کائنات نے اس گواہی دا ذکر بھی اپنے قرآن دے اندر بیان فرمایا ہے. رب فرماتے نے وا شاہد شاہد من اہلھا ان کان قمیصہ قد من قبل فصدقت وهو من الكاذبین وان کان قمیصہ قد من دبر فكذبت وهو من الصادقین. حضرات وقار رب دا قرآن دسدا ہے او گواہی دین والے نے گواہی دیتی. اے عزیز مصر دیکھو اگر یوسف دا کتا اگو پھٹیا ہویا ہے تے پھر یوسف جھوٹا تے زلیخا سچی ہے. اگر یوسف دا کتا پیچھے پھٹیا ہویا ہے پھر یوسف سچے تے زلیخا جھوٹی ہے. حضرات وقار ایک روایت دے اندر آندا ہے کہ وہ زلیخا دا چچا زاد بھائی سی بڑا دنا تے بڑا عقل مند سی. ایک قوم دے اندر آندا ہے ایک روایت دے اندر آندا ہے کہ وہ زلیخا دے خالو دا بیٹا سی جڑا پنگوڑے دے اندر آرام پیا کردا سی. 4 ماہ یا 6 ماہ دی عمر سی. حضرات وقار جدو حضرت یوسف علیہ السلام تے الزام لگا اللہ دے پاک جبریل علیہ السلام اس چھوٹے بچے دے کول آ گئے آ کے کہندے نے بچیا اٹھ جا اج اللہ دے پاک نبی حضرت یوسف علیہ السلام دی صداقت دی گواہی دے اللہ دا حکم ہو گیا ہے. حضرات دی وقار اللہ رب العالمین خالق کائنات دے پیارے جبریل علیہ السلام نے اس بچے نو رب دا حکم سنایا. وہ 6 مہینے دا بچہ اٹھ کے کھڑا ہو گیا چلدا چلدا عزیز مصر دے کول آیا. عزیز مصر کو آ کے کہنے لگا اے مصر دے بادشاہ سن لے اگر یوسف دا کرتا اگوں پھٹیا ہویا ہے پھر زلیخا سچی ہے. اگر یوسف دا کرتا پیچھے پھٹیا ہویا ہے پھر یوسف سچے نے. حضرات
حضرات الوقار جدو اس بچے نے گواہی دیتی او عزیز مصر نے ویکھیا حضرت یوسف علیہ السلام دا کرتا واقعی پیچھے پھٹیا ہویا ہے کہنے لگا اللہ تبارک و تعالی دے پیارے نبی حضرت یوسف علیہ السلام سچے نے اللہ دے پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا 4 چھوٹے بچے نے جنہ پنگوڑے دی حالت دے اندر جنہ بچپن دی حالت دے اندر جنہ چھوٹی عمر دے اندر گفتگو فرمائی ہے عرض کی تھی گئی یا رسول اللہ وہ کیڑے 4 بچے نے جنہ چھوٹی عمر دے اندر گفتگو کیتی ہے اللہ دے پاک نبی نے فرمایا ایک وہ بچہ ہے حضرت موسیٰ علیہ السلام دے زمانے دے اندر او فرعون دی جڑی نکرانی سی او دا جڑا بیٹا سی او بھی چھوٹی عمر دے اندر کلام کردا سی سرکار نے فرمایا دوسرا چھوٹی عمر دے اندر کلام کرنے والا او بچہ ہے جن نے حضرت یوسف علیہ السلام دے حق دے اندر گواہی دیتی ہے سرکار نے فرمایا تیسرا وہ بچہ ہے جڑا اللہ دے پاک ولی حضرت جریج دی گواہی دین والا ہے اور سرکار نے فرمایا چھوٹا وہ چوتھی عمر والا چھوٹی عمر والا چوتھا وہ بچہ ہے جنہوں رب دا نبی حضرت عیسیٰ علیہ السلام آکھیا جاتا ہے سرکار نے فرمایا 4 بچے نے جنہ چھوٹی عمر دے اندر بچپن دے اندر پنگوڑے دے اندر کلام کیتا وہ ایک فرعون دی بیٹی دی جڑی نکرانی سی او دا بیٹا ایک حضرت یوسف علیہ السلام دی گواہی دین والا بچہ اور ایک حضرت اللہ دے ولی حضرت جریج سن اونا دے بارے گواہی دین والا بچہ اور چوتھے حضرت عیسیٰ علیہ السلام رب دے نبی اے 4 چھوٹے بچے نے جنہ چھوٹی عمر دے اندر ہی اللہ تبارک و تعالیٰ نے حکم دے نال کلام کیتا تو ذرات جی وقار اللہ دا قرآن بیان فرماندا ہے فلما رأى قميصه قد من دبر قال انه من كيدكن ان كيدكن عظيم او جدو عزیز مصر نے دی گواہی سنی تے عزیز مصر نے ویکھیا اللہ تبارک و تعالی دا قرآن بیان فرماندا ہے جدو عزیز مصر نے ویکھیا کہ جناب یوسف علیہ السلام دا کرتا مبارک پیچھے پھٹیا ہویا ہے اللہ دا قرآن کہندا قال انه من كيدكن ان کیدکن عظیم او عزیز مصر بولیا تے کہنے لگا تہاڈا عورتاں دا فریب ہے اے تسی عورتاں فریب کردیاں جے اور اللہ ہی بچاوے تہاڈے فریب تو تہاڈا فریب بہت زیادہ خطرناک ہوندا ہے اور کہنے لگا یوسف عارض عن ھذا اے یوسف علیہ السلام اس بات نو جان دیو اے دا ذکر کسے دے سامنے نہ کرے آجے اور اپنی بیوی نو کہنے لگا واستغفری لذنبکی انکی کنت من الخاطئین اے زلیخا تو اللہ تبارک و تعالی دی بارگاہ دے اندر توبہ استغفار کر کہ تو ایک پاک دامن میرے غلام تے تہمت لگائی ہے اس واسطے میں تینوں حکم دینا وا کہ اللہ دی بارگاہ دے اندر تو استغفار کر دی نظر آ حضرات وقار اس نے کیا کہ عورتوں کا فریب بہت بڑا فریب ہے اور یہ اللہ تعالیٰ نے قرآن دے اندر بھی بیان فرمایا ہے حضور اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کہ عورتاں شیطان دا جال ہے الا ماشاء اللہ اللہ جنہاں نو ہدایت عطا فرمائے فرمایا کہ ایک شخص نے کہا کہ میں شیطان دی نسبت عورتاں دے کولوں زیادہ ڈرنا اور کہنے لگے کہ رب دا قرآن ہے ان کید الشیطان کان ضعیفا کہ بے شک شیطان دا فریب جڑا ہے کمزور ہے اور ان کید کن عظیم اور عورتاں دا فریب جڑا ہے زیادہ خطرناک ہے تو ذرات وقار اللہ تبارک و تعالی تمام اہل ایمان مردوں تے عورتوں میں ہدایت دی روشنی عطا فرمائے جدوں امام الہ ہو گیا عزیز مصر نے کہا کہ یوسف اس بات کو جان دے وہ کسی دے سامنے ذکر نہ کرنا تو ذرات وقار بات کوئی بھی ہوئے چھپ دی نہیں جدوں یہ بات پھیلنا شروع ہوئی تے پھیل دیا جڑیاں دیگر امراء دیا عورتاں سن انہاں تک بات پہنچ گئی
لیکن اللہ دے پاک نبی حضرت یوسف علیہ السلام ہر لحاظ دے نال پاک اور صاف سن، اور آپ دے پاک اور صاف ہو دیاں کئی نشانیاں سن۔ ایک نشانی یہ سی کہ حضرت یوسف علیہ السلام ظاہری طور تے عزیز مصر دے اور او دی زوجہ زلیخا دے غلام سن، اور غلام کدے بھی اپنے آقا تے اس طرح دست درازی نہیں کردا جس طرح دا الزام حضرت یوسف علیہ السلام تے لگا سی۔ کوئی بھی نوکر ہے وہ اپنے آقا دے بارے اس طرح دے خیالات نہیں رکھدا یا اپنے آقا دے بارے اس طرح دی سوچ نہیں رکھدا۔ حضرات وقار ظاہری طور تے حضرت یوسف علیہ السلام او دے غلام سن، اس واسطے کبھی بھی ذہن تسلیم نہیں کردا کہ حضرت یوسف علیہ السلام نے او دا قصد کیتا ہوئے گا۔ دوسری حضرت یوسف علیہ السلام دے پاک اور صاف ہون دی نشانی یہ بھی ہے کہ جدو انہوں نے ویکھیا کہ حضرت یوسف علیہ السلام تیزی دے نال دوڑ دے آ رہے نے اور آپ محل تو باہر آ رہے نے، اور جیڑا شخص عورتاں دے اندر دلچسپی رکھن والا ہوئے وہ کدی اس طرح عورتاں تو اپنی جان چھڑا کے نہیں بھاگدا، اے بھی حضرت یوسف علیہ السلام دے پاک دامن ہون دی نشانی۔ اور انہوں نے دیکھا کہ حضرت یوسف علیہ السلام اپنی بالکل نارمل حالت دے اندر نے، جبکہ زلیخا نے اپنے جسم تے عیش و آرائش والا لباس جو بھی ہو سکتا سی اس ویلے اس نے عیاں کیتا ہوا ہے، یہ بھی حضرت یوسف علیہ السلام دی پاک دامنی دی دلیل۔ اور بھی کئی دلیلاں نے۔ بہرحال جدو مرادیاں بیویاں نے اور عورتاں نے سنیا تو ساریاں زلیخا نو تانے دینے شروع کر دیتے کہ زلیخا کتنی نادان اور بیوقوف عورت ہے کہ اپنے غلام نو دل دے بیٹھی ہے، اپنے غلام دے نال اپنے غلط تعلقات جوڑن دی کوشش بھی کر دیے۔ حضرات وقار جدو انہوں نے اس طرح دیا گلاں کی تھیاں، اور اس چیز نو ہی اللہ تبارک و تعالی اپنے قرآن دے اندر بیان فرمایا، وقال نسوۃ فی المدینہ امرأۃ العزیز تراود فتاها عن نفسه قد شغفها حبا انا لنراها فی ضلال مبین۔ اور کہنے لگی عورتیں شہر میں کہ عزیز کی بیوی بہلاتی ہے اپنے نوجوان غلام کو تاکہ اس سے اپنی مطلب برداری کرے، اس کے دل میں گھر کر گئی ہے اس کی محبت ہم دیکھ رہی ہیں، یہ تو کھلی گمراہی میں ہے۔ یعنی عورتوں نے زلیخا نے کیا کہ ایک کھلی گمراہی دے اندر ہے کہ اپنے غلام دے محبت دے اندر گرفتار ہو گئی ہے۔ روایات دے اندر آتا ہے کہ وہ 5 عورتاں سن، ایک نان بھائی یعنی جڑا بادشاہ دے واسطے کھانا بناندا سی او دی بیوی سی، ایک جڑا بادشاہ نو پانی پلاندا سی او دی بیوی سی، ایک جڑا بادشاہ دے محل دے سامنے سب تو قریب چوکیدار سی او دی بیوی سی، ایک جڑا جیل دا دروغہ سی او دی بیوی سی، اور ایک جڑا بادشاہ دے جانوراں دی حفاظت کردا سی، جانوراں نو چارہ وغیرہ ڈالدا سی او دی بیوی سی، اور دیگر عورتاں بھی انہاں دے نال رل گئیاں سن، اور انہاں نے حضرت یوسف علیہ السلام دے حوالے دے نال زلیخا نو بدنام کرنا شروع کر دیا۔ حضرات وقار جدو زلیخا نے ویکھیا کہ اے میرے نال اس طرح دی گفتگو پئیاں کر دیاں نے، اور اس نے دل دے اندر سوچیا کہ انہاں تے یوسف نو ویکھیا ہی نہیں، اگر اے ویکھ لیندیاں تے اے میرے تو بھی زیادہ یوسف دی محبت دے اندر گرفتار ہو جاندیاں۔ حضرات وقار زلیخا نے حضرت یوسف علیہ السلام انہاں دے سامنے پیش کرن دا اہتمام کیا۔ اللہ دا قرآن بیان فرماندا ہے فلما سمعت بمکرہن ارسلت الیہن وآتت لہن متکئا وآتت کل واحد منہن سکینا وقالت اخرج علیہن فلما رأینہ اکبرناہ وقطعنا ایدیہن وقلنا حاش للہ ما ھذا بشرا ان ھذا الا ملک کریم۔
حضرات وقار جدو حضرت یوسف علیہ السلام دے حوالے دے نال او زلیخا نو طرح طرح دیاں انہوں نے گلاں کرنیاں شروع کی تیاں. او زلیخا نے حضرت یوسف علیہ السلام نو انہاں دے سامنے پیش کرن دا اہتمام کیتا. اللہ دا قرآن بیان کردا ہے کہ جدو زلیخا نے انہاں دیاں باتاں نو سنیا, انہاں دیاں گلاں نو سنیا کہ مینوں بے وقوف تے پاگل پیاں آکھدیاں نے, اے مینوں نادان پیاں آکھدیاں نے, اللہ دا قرآن دا ذہن ساری عورتاں نو نے بلا کے انہاں دے سامنے اچھے قلین بچھا کے, اچھے دسترخوان لگا کے, انہاں تے طرح طرح دے کھانے لگا کے انہاں نو بٹھا دیتا, اور ایک ایک پلیٹ دے اندر اچھے قسم دے پھل لگا کے انہاں دے ہتھاں دے اندر چھریاں دے دتیاں, اور چھریاں دے کے کیا کہ انہاں نو کٹنا شروع کر دے. وہ حضرات وقار ادھر عورتاں نے پھل کٹنے شروع کر دیتے نے, ادھر زلیخا نے حضرت یوسف علیہ السلام نو کیا, اے یوسف ذرا آؤ تے صحیح نہ عورتاں دے سامنے اے جڑیاں مینوں بے وقوف تے نادان پیاں آکھدیاں نے. حضرات وقار ادھر عورتاں اپنے ہتھاں دے اندر چھریاں تے پھل لے کے پھل پیاں کٹدیاں نے. جدو جناب یوسف علیہ السلام سامنے آئے نے, انہاں دی نظر جدو جناب یوسف علیہ السلام تے پئی ہے, اوتھے ہی ویکھدیاں نہیں رہ گئیاں. ادھر ہاتھ پہ چل دے نے, نظراں نہیں چمکدیاں پیاں. حضرت یوسف علیہ السلام دا حسن پیاں ویکھدیاں نے, حضرت یوسف علیہ السلام دا حسن ویکھ رہیاں نے. ہاتھ نیچے چلدے جا رہے نے, چلدے جا رہے نے. پھلاں دی بجائے انہاں نے اپنے ہاتھ کٹ لے نے, لیکن انہاں نو اپنے ہاتھ کٹن دی خبر بھی نہیں ہوئی. حضرات دی وقار انہوں نے جدو حضرت یوسف علیہ السلام نو ویکھیا, اللہ دا قرآن بیان کردا ہے فلما رأیناہ اکبرناہ وقطعنا ایدیہن, او اپنے ہتھاں نو کٹ بیٹھیاں نے حسن یوسف نو ویکھ کے, وقلنا حاشا للہ ما ھذا بشرا, اے زلیخا ساڈے سامنے کوئی بشر نہیں آیا, ان الا ملک کریم, اے کوئی انسان نہیں بلکہ اے تے کوئی رب دا برگزیدہ فرشتہ لگدا ہے جڑا تو ساڈے سامنے اج ظاہر فرما چھڑیا ہے. حضرت یوسف علیہ السلام دے بارے آندا ہے کہ آپ نو اللہ نے اتنا حسن عطا فرمایا سی, اتنا حسن عطا فرمایا سی کہ آپ اپنے چہرہ مبارک تے پردہ ڈال کے رکھ دے. اتنا رب نے آپ نے حسن عطا فرمایا سی. حضرات وقار جدو عورتاں نے جناب یوسف علیہ السلام دا حسن ویکھیا تے اپنے ہاتھ کٹ لے, انہاں نو اپنے ہاتھ کٹن دی خبر بھی نہ ہوئی, اور زباناں بند ہو گئیاں. اپنی زبان چو صرف سارے دی زبان چو اللہ دے حکم دے نال ایک ہی جملہ نکلیا, سبحان اللہ ما ھذا بشرا, کیا قدرت رب تعالی دی, کیا شان رب دی, اے کوئی بشر نہیں, ان الا ملک کریم, اے تے سانو کوئی رب دا فرشتہ محسوس پیا ہوا. حضرات وقار رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کہ حضرت یوسف علیہ السلام نو اللہ تبارک و تعالی نے اپنی قدرت کاملہ دے نال وافر مقدار دے اندر حسن عطا فرمایا. اینا حسن سی کہ جس طرح 14ویں دی رات نو چاند ستارے دے اندر چمکدا ہوندا ہے, اس طرح اس ویلے پوری روح زمین تے اللہ دے پاک نبی حضرت یوسف علیہ السلام چمکا مارتے سن. اور حضور اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کہ میں شب معراج حضرت یوسف علیہ السلام نے کولوں گزریا تو میں جبریل نے پوچھا, کیا جبریل اے کون نے؟ عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم, اے جناب یوسف علیہ السلام نے. آپ نے پوچھا گیا, صحابہ اکرام نے عرض کی تھی یا رسول اللہ تسا یوسف علیہ السلام کو کس طرح دا ویکھیا؟ تو سرکار نے فرمایا 14ویں رات دے چمکدے ہوئے چاند دی طرح میں یوسف کو ویکھیا. اور سرکار دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کہ حضرت یوسف علیہ السلام دے کولوں میں گزریا کہ میں ویکھیا کہ اللہ نے یوسف نو وافر مقدار دے اندر حسن دا حصہ عطا فرمایا. حضرت عبداللہ ابن مسعود فرماندے نے کہ حضرت یوسف علیہ السلام دا چہرہ مبارک بجلی دی مانند چمکدا رہندا سی.
اس واسطے آپ دا معمول سی کہ جدوں بھی کوئی عورت آپ دی خدمت دے اندر آندی سی آپ کپڑے دے نال اپنے چہرے نوں چھپا لیندے ہوندے سی. اور بعض روایات دے اندر آندا ہے کہ آپ ہر ویلے اپنے جسم تے برقع پا کے رکھ دے سن کیونکہ عورتاں اور مرداں دا شاہی دربار دے اندر اکثر آن جان ہوندا سی. اس واسطے حضرت یوسف علیہ السلام اپنے چہرہ مبارک تے اور اپنے جسم مبارک تے ہر ویلے نقاب اور برقع پہن کے رکھ دے سن. اور حضرت جابر انصاری رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے کہ حضور اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کہ میرے کو ایک دن جبریل آئے آ کے عرض کر دینے یا رسول اللہ اللہ دا سلام قبول کرو. اللہ تعالیٰ آپ کو سلام فرماندہ ہے اور آپ فرماندہ ہے اے حبیب میں حسن یوسف نور کرسی تو تخلیق فرمایا ہے یعنی جیڑی اللہ تبارک و تعالیٰ دی کرسی ہے اس تو حضرت یوسف علیہ السلام دا حسن جیڑا ہے وہ بنیا ہے. اور جبریل عرض کر دینے کہ یا رسول اللہ رب فرماتا ہے کہ میں تواڈے حسن نو اپنے عرش دے نور دے نال تخلیق فرمایا اور میں تواڈے تو ود کے کسے نو حسین تخلیق نہیں کیتا. اور حضرت یوسف علیہ السلام دا حسن آپ دے وجود دے اندر سی اور رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا حسن آپ دے کمال شہود دے اندر سی یعنی کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے چہرہ مبارک دے اندر بھی حسن مبارک سی اور آپ دی سیرت مبارک دے اندر بھی اللہ تبارک و تعالیٰ نے حسن پیدا فرمایا. جمال یوسفی ویکھیا تے مصری عورتاں نے اپنے ہاتھ کٹ لے اور کمال محمدی صلی اللہ علیہ وآلہ وسلم ویکھیا تے کفر دا زور ختم ہو گیا. اور حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے کہ مصر دیاں عورتاں نے جناب یوسف علیہ السلام دے حسن دی ایک جھلک ویکھی تے انہاں اپنے ہاتھ کٹ لے اگر میرے کریم نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نو ویکھ لینیاں تے اپنے دل ہی کاٹ لے. اینا رب نے اپنے پیارے محبوب صلی اللہ علیہ وسلم نو حسن عطا فرمایا. حضرات وقار جدو معراج دی رات اللہ دے پیارے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دی یوسف دے نال ملاقات ہوئی کیا یوسف اللہ نے تانوں بڑا حسن عطا فرمایا ہے اللہ نے تانوں بڑا جمال عطا فرمایا ہے. حضرات وقار حضرت یوسف علیہ السلام عرض کر دے رہے پنجابی کا شاعر کی ترجمانی کرتا ہے بے شک حسین زیادہ میرا تے سارے جہان لو بے شک حسین زیادہ میرا تے سارے جہان لو پر نہیں زیادہ قیمت میری آقا تیری ازل حضرات وقار اللہ رب العالمین خالق کائنات نے حضرت یوسف علیہ السلام نو حسن عطا فرمایا ہے لیکن تھوڑے تے میرے کریم نبی نو رب نے جناب یوسف دے نالوں بھی زیادہ حسن عطا فرمایا ہے. اس واسطے اللہ دے پاک نبی دی بارگاہ دے اندر رب نے جبریل آ کے عرض کرتے نے یا رسول اللہ رب فرمانا ہے میں کائنات دے اندر تنے تو ود کے زیادہ حسین کسے نو بنایا ہی نہیں بناندے بھی کیونکہ اللہ دے پاک نبی محمد رسول اللہ رب دیو پیارے محبوب نے جنہ دی خاطر رب نے پوری کائنات نو اپنے لفظ کل دے نال پیدا فرمایا ہوا ہے. حضرات وقت حضرت یوسف علیہ السلام دے بارے اللہ دا قرآن بیان فرماندا ہے فذالکن الذی لمتننی فیہ ولقد راودتہ عن نفسہ فاستعصم ولئن لم يفعل ما آمرہ لیسجنن ولا یکون من الصاغرین. وہ عورتوں کو کہنے لگی کہ اے عورتوں جدو جناب یوسف علیہ السلام انہوں نے سامنے آئے تو زلیخا کہنے لگی عورتوں اج ویکھ لیا جے
اے او شخص جہدے بارے تسی مینوں تانے دیندیاں جے، جہدا نام لے کے مینوں بدنام کرن دی کوشش کردیاں جے، جہدے وجہ تو مینوں بے وقوف تے نادان آکھدیاں جے، اگر اس نے میری گل نہ مننی تے ان قریب اینوں قید دے اندر ڈال دیتا جائے گا اور اے بے آبرو لوگوں دے اندر ہو جائے گا۔ حضرات وقار جدو حضرت یوسف علیہ السلام نے دی گل نہ مننی تو انہیں عورتوں کے سامنے کیا کہ میں انہوں قید دے اندر ڈلوا دیواں گی۔ تو اس تو بعد پھر حضرت جناب یوسف علیہ السلام قید دے اندر چلے گئے۔